دلدار کی آمد، سونے کی آمد، سونے کی آمد، مکی کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، مدنی کی آمد، واجبہ سبحان اللہ، سبحان اللہ، ہاتھ لے لیا سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، ما اجمالہ کا، ما آسانہ کا، ما اقوالہ کا، کتھے میرے علی، کتھے تیری سنا، گستاخ ہوتیاں، کتھے جائریاں، اس صورت نو میں جانا تھا کہ جانے جہانا تھا، سچ آکھا رب کی میں شانہ تھا، جس شان کی شانہ سب بنیاں، حضرت علامہ مولانا پروفیسر قاری محمد نعیم ساقی صاحب۔ الحمدللہ الحمدللہ رب العالمین بسم صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول اللہ۔ ایک باری سارے حضرات با آواز عشق درود شریف پڑھ لو۔ الصلاة والسلام تیرے آنے سے رنگ بدل زمانے کا، ہیبت سے گرا تیری ہر بت خانے کا،
تپتی ہوئی ریتوں پر پڑا کلمہ بلال تیرے، تپتی ہوئی ریتوں پر پڑا کلمہ بلال تیرے، انداز نرالا ہے تیرے ہر پروانے کا، انداز نرالا ہے تیرے ہر پروانے کا، آقا تیرے آنے سے رنگ بدلا زمانے کا۔ اللہ کریم جل جلالہ و اعظم شانہ و اتم برہانہ دی حمد و ثنا تو بعد گلدستہ درود و سلام و صد احترام بارگاہ امام الانبیاء سید الانبیاء خاتم الانبیاء والی کائنات فخر موجودات دنائے سبل ختم الرسل مولا کل حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آدھی پاک اور بلند بارگاہ مقدسہ مطاہرہ منورہ عرفہ و اعلیٰ دے اندر عرض کرن تو بعد معزز اور محتشم سامعین حضرات، آج دی ایک خوبصورت محفل پاک بسلسلہ جشن عید میلاد النبی جس دے اندر اسی سارے شرف حاضری حاصل کر رہے ہیں اور اسٹیج تے جلوہ فرما علماء ذوی الاحتشام حضرت علامہ مولانا قاری امانت علی صاحب زیدہ شرفہ اور برادر مکرم اخی معظم فاضل جلیل عالم نبیل حضرت علامہ مولانا حافظ القاری ارشاد علی رضوی صاحب لا زالت شمس فیضہی، اور بالخصوص آج دی اس محفل پاک دی صدارت دا شرف حاصل کرنے والے تھوڑی اس مسجد امام و خطیب فاضل جلیل خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری مدد علی فیضی صاحب زیدہ شرف آپ نے حکم فرمایا فقیر سرکار دی محفل حاضرہ میں دیکھ رہا کئی حضرات بڑی محبت نال تے بڑے عشق نال بیٹھ کے سرکار دیاں گلاں سن رہے ہیں تے اللہ تعالیٰ دی بارگاہ چ دعائے جیڑا جتنے عشق چ بیٹھا ہے اللہ مزید وہ دے وچ برکتاں پیدا فرمائے۔ وقت انتہائی مختصر تے میں گزارش کرندا مہمان تواڈے تے مہماناں نال ویسے پیار کرنا چاہیے، پھر اس تو بعد چلو چھوٹے موٹے عالم بھی سمجھ لو، خطیب سمجھ لو، علماء کرام تشریف فرمانے تھوڑی محبت فرمانیاں کیونکہ یہ محفل میلاد مصطفیٰ کلہ دی محفل ہوئے، چلیشویں دا ختم ہوئے، 10ویں دی محفل ہوئے، وہ دا رنگ کچھ ہو رندہ ہے تے جتھے سرکار دی جشن دی محفل ہوئے اتھے رنگ ہو رندہ ہے۔ ماشاءاللہ جڑے سمجھ رہے ہو مطلب خوش ہو کے بہنا ہے سبحان اللہ تے ماشاءاللہ بھی کہنا ہے۔ میں جناب دے سامنے سرکار کی محبت دیاں چند گلاں عرض کرنا، اللہ سلامت رکھے تواڈے ذوق نو۔ اللہ نے قرآن پاک دے اندر فرمایا، میں اپنی گفتگو دا آغاز کر رہا ہوں، ایک باری چیک کرنا ہے کیڑا کیڑا بندہ کس کس کیٹاگری دے عشق چ بیٹھا ہے، ایک باری سینے دا زور لا کے بول سبحان اللہ۔ اے جدوں سینے وچوں آواز نکلے تے پھر مدینے میں آواز آؤندی،
ایک باری پھر بول سبحان اللہ۔ ماشاءاللہ اللہ نے فرمایا فَذْكُرُوا، یاد کرو۔ ایک نو حکم نہیں، دو نو حکم نہیں، اللہ ہر اس بندے نو فرما رہے ہیں جس نے اللہ دیا نعمتہ نے، اللہ فرما رہے ہیں یاد کرو۔ فَذْكُرُوا آلَا اللہ، فرمایا میریاں نعمتہ نو یاد کرو۔ نعمت چھوٹی نعمت بڑی، رب نے کسی نعمت دا انہا لفظہ میں ذکر نہیں فرمایا کہ فلاں نعمت دا ذکر کرو، اللہ نے فرمایا میریاں نعمتانو یاد کرو۔ ایک گل سمجھ آگئی؟ ماشاءاللہ اللہ نے فرمایا میریاں نعمتانو یاد کرو۔ ہونو پتر مل جائے اللہ دی نعمت، بیٹی مل جائے اللہ دی رحمت بھی ایک نعمت بھی آ، گھر مل جائے اللہ دی نعمت آ، بیمار بندہ شفا مل جائے اللہ دی نعمت آ، جناب والا کاروبار نہیں چلتا کاروبار چل پوے اللہ دی نعمت آ، کوئی رسیا ہے لڑیا ہے آپس صلح ہو جائے اللہ دی نعمت آ، کاروبار نہیں چلتا چل پوے اللہ دی نعمت آ، بارش نہیں ہو رہی فصلہ نو لوڑا بارش ہو پوے اللہ دی نعمت آ۔ اب بابے جی وقار اللہ فرماتا ہے جدو نعمت مل جائے تو فَذْكُرُوا، اس نعمت دے چرچے کرنے نے، اس نعمت نو یاد کرنا ہے۔ اور دل دے ہتھ رکھ کے میری بات سننا، جن چھوٹیاں چھوٹیاں نعمتاں نو یاد کرن دے بارے رب فرما رہے ہیں کہ جڑی نعمت ساریاں نعمتاں دی جان ہے۔ اب اللہ اکبر یا رسول یا ماشاءاللہ کوئی گل نہیں، بچے نے نعرہ لا لیا، بچہ سدھا ہے پر نعرہ تو بڑی اعلیٰ شان والا ہے نا، اس واسطے پیار نال کہو سبحان اللہ۔ اللہ نے فرمایا میریاں نعمتاں نو یاد کرو۔ امام بخاری فرماتے نے کائنات دے اندر سب نعمتاں تو بڑی نعمت، توجہ رکھنا، سب نعمتاں تو بڑی نعمت امام بخاری فرماتے نے مصطفیٰ دی ذات و محمد نعمت اللہ۔ امام بخاری فرماتے نے رب دی سب تو بڑی نعمت مصطفیٰ دی ذات ہے۔ ان توجہ کرنا حضرات، پتر ملن تے خوشیاں کرن دا حکم آ، بیٹی ملے تے خوشیاں کرن دا حکم آ، ایک گھر ملے تے خوشیاں کرن دا حکم آ، جناب والا باپ تے ماں راضی ہون خوشیاں کرن دا حکم آ، بیٹے دی شادی ہو جائے تے خوشیاں کرن دا حکم آ، کاروبار مل جائے تے خوشیاں کرن دا حکم آ، شفا مل جائے تے خوشیاں کرن دا حکم آ، بیماری تو شفا مل جائے تے خوشیاں کرن دا حکم آ، لڑائی والے دو گروہ آپس میں صلح ہو جائے تے خوشیاں کرن دا حکم آ، یہ چھوٹیاں چھوٹیاں نعمتاں تے خوشیاں کرن دا حکم آ، تے رب کعبہ دی قسم ہے، رب دا قرآن اعلان ہے، مصطفیٰ دا فرمان ہے کہ سب نعمتاں کو بڑی نعمت اگر کائنات دے اندر ہے تے وہ آمنہ دلال ہے۔ سینے دا زور لا کے بول سبحان اللہ۔ یا رسول دیکھو اللہ سلامت رکھے، تقریرہ بھی اسی کریے، نعرے بھی اسی لائیے تے جناب اری تسی بھی لایا کرو نعرے سبحان اللہ تو اللہ سلامت رکھے۔ ابابے دی وقار توجہ رکھنا، میرے مصطفیٰ نبی کریم علیہ السلام دے غلاموں جن ہفتے دا ہوئے اتوار دا ہوئے 7 دنہ چو کوئی دن ہوئے 12 مہینے چو کوئی مہینہ ہوئے دنہ میں چو کوئی دن ہوئے راتاں چو کوئی رات ہوئے کڑی میں چو کوئی کڑی ہوئے، ہر کڑی دا فیصلہ ہے، ہر دن تے رات دا فیصلہ ہے، ہر مفسر دا فیصلہ ہے، ہر محدث دا فیصلہ ہے، ہر محقق دا فیصلہ ہے، ہر مدقق دا فیصلہ ہے۔ گل غلط ہوئے ہاتھ چکے سوال کرنا تیرا جواب ہے، انشاءاللہ علماء دے پیرن دے ہاتھ رکھ کے جواب دینا اعلیٰ حضرت غلام دا ہے۔ اب آبے دی وقار کے گل سچی ہوئے کہ سینے دا زور لا کے اپنے عقیدے دے ناز کرنے آیا سبحان اللہ ضرور کہنا ہے۔
ہر مفسر دا فیصلہ ہے، ہر محقق دا فیصلہ ہے، ہر مدقق دا فیصلہ ہے، ہر قاری دا فیصلہ ہے، ہر عالم دا فیصلہ ہے، ہر عابد دا فیصلہ ہے، ہر جناب والا زہد دا فیصلہ ہے، ہر جناب والا کاتب دا فیصلہ ہے، ہر نبی دا فیصلہ ہے، ہر صحابی دا فیصلہ ہے، ہر کتاب دا وہ تورات ہوئے، زبور ہوئے، انجیل ہوئے، قرآن ہوئے، ہر کتاب دا فیصلہ ہے، ہر نبی دا فیصلہ ہے، اور کائنات کے رب دا فیصلہ ہے۔ سب تو بڑی نعمت میرے مصطفیٰ دی، سب تو بڑی نعمت کیڑی آ؟ بولو بولو میرے مصطفیٰ دی۔ وَمُحَمَّدٌ امام بخاری رحمت اللہ علیہ، امام بخاری توجہ کرو میں کی کہہ رہے ہیں، امام بخاری فرما دے رہے ہیں محمد نعمت اللہ، یہ امام بخاری جناب والا بڑے بڑے علماء دے استاد، بڑے بڑے حافظہ دے استاد، بڑے بڑے فضلاء دے استاد، بڑے بڑے مفسرین دے استاد، بڑے بڑے محدثین دے استاد فرما دے رہے ہیں سب تو بڑی نعمت جناب والا کائنات دے اندر نہ شرقہ نہ غرب نہ شمال نہ جنوب، سب تو بڑی نعمت نہ جنتا، سب تو بڑی نعمت جناب والا رب نے پیدا کرنے ہویا چیزاں وچوں کوئی چیز نہیں دی، سب تو بڑی نعمت مصطفیٰ دی ذات ہے۔ اللہ اکبر کبیرہ پہ دائیں مسلم کہتے ہیں اوے کائنات والے ہو، اوے ماڑے تے تکڑے ہو، اوے چھوٹے تے بڑے ہو، اوے امیروں تے غریب ہو، اوے کالے تے چڑے ہو، اوے اپنے تے بگانے ہو، جدوں فیصلہ قرآن دا ہے سب تو بڑی نعمت میرے مصطفیٰ دی ہے۔ پھر اسی کیوں نہ کبھی کہ گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا، اے جواناں نوں دعوت فکر دینا چاہنا، چلو بزرگاں نوں رہا تے ہر جوان سینے دا زور لا کے نال پڑے دا گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا، گلیاں محلے اوے سجاؤ سارے سونا دنیا تے آیا، گھر گھر میلا قد مناؤ سارے سونا دنیا تے آیا، گھر گھر میلا قد مناؤ سارے سونا دنیا تے آیا۔ ایک موج رضوی صاحب یہ ہوندی آ خطیب دی مسجد تقریر کرن دی کہ بندیاں نوں بلوانا نہیں پیندا، ورنہ سانو 10 منٹ پہلے لانا پیندا بندیاں نوں سدھا پدرا کرن تے او بولو بولو بولو، ایتھے ماشاءاللہ پہلے ہی بول دیا۔ اللہ حضرت دی خطابت وچ مزید برکتاں پیدا فرمائے۔ احباب دی وقات توجہ رکھنا، میرے تواڈے نبی نبیاں دے نبی صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلا، میرے مصطفیٰ کریم علیہ السلام دی ولادت تو پہلا ایک عورت دا نام ہے سارہ پاک، ایک عورت دا نام ہے حاجرہ پاک۔ کنیاں ہو گئیاں؟ دوویں عورتاں نبیاں دیاں ماما بھی نے تے نبی دی بیویاں بھی نے، حضرت سارہ پاک تے حضرت حاجرہ پاک۔ جدو ہوئی نا جدائی، آل علم حضرات جانتے نے، میں اشارہ کرنا چاہنا، جدو انہاں دے درمیان ہوئی نا جدائی، سارہ پاک بھی پریشان نے، حاجرہ پاک بھی پریشان نے۔ ہن توجہ رکھنا، جدو کسی وچ جدائی ہو جاوے نا، نبی دا میلاد منانا انشاءاللہ اللہ بہارا پیدا فرما چھڑا۔ اللہ میں قربان جوالی نامی گرامی قدر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سے غلام و جناب حضرت سیدہ حاجرہ پاک رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سارہ پاک رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا میں جو جدائی دا ویلا آیا، ہماری پریشان حاجرہ پاک بھی پریشان نے، اللہ خیر کرے پتہ نہیں کی بنے گا۔ اسماعیل علیہ السلام پیدا ہونے، جدائیاں پیدا ہونے شروع ہو گیا، میں حضرت حاجرہ پاک فرما دیا نے میں ماما سارہ پاک نو والے رب اولاد عطا نہیں فرمائی۔ حضرت اسحاق دی ولادت بڑی دیر بعد ہوئی، حضرت سارہ پاک تے حاجرہ پاک فرما دیا نے دو میں پریشان عاطف تو آواز آئی، نی سارا غم نہ کر، نی حاجرہ پریشان نہ، توجہ کرنا میرے نبی دے غلاموں، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دا تسی آج اس مسجد دے اندر بدو دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد پہ کر دے ہو۔ حضرت نے جناب کل نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جلوس کٹیا 2003 دے اندر، میں آخیا رب کعبہ دی قسم ذمہ
ذمہ داری بات درج کر رہا ہوں ہلے 2023 بھی کوئی نہیں سی 22 بھی کوئی نہیں سی 21 بھی کوئی نہیں سی 20 بھی کوئی نہیں سی 19 18 بھی کوئی نہیں سی ہلے نہ ہجری سی نہ کوئی شان سی میرے مصطفیٰ دا ذکر سی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ذکر پاک ہو رہا سی عزیزان گرامی قدر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت سارا پاک دے حجرہ پاک فرما دیا نے اس وقت ساڈے درمیان جدائی ہوئی ہاتھ غیب تو آواز آئی اسی میں پریشان تھا ہاتھ غیب تو آواز آئی خوش ہو جاؤ راضی ہو جاؤ سارا پاک دے حجرہ پاک فرما دیا نے ساڈے دل وچ خیال آیا عرشاں دے مالکا خالقا تے رازقا اے راضی کیویں ہوئی تے خوش کیویں ہوئی اللہ اکبر کبیرہ کائنات دے مالک تے خالق تے رازق نے فرمایا جیڑا بھی پریشان ہے وہ راضی ہو جاوے حضرت شارع پاک فرما دیا نے حضرت حاجرہ پاک فرما دیا نے اللہ اکبر کبیرہ ساڈے دل وچ خیال آیا مالکا گل پریشانی والی ہے گل جناب والا حیرانی والی ہے گل غم والی ہے عاطف تو آواز آئی ہن غم نہ کرو میرا یار محمد آنے والا ہے اللہ اکبر کبیرہ تائیوں پھر گلیاں محلے سجاؤ سارے سونا لو بھی جن نے پڑھنا ہے نا وہ چہرہ بھی میرے لئے کرے تے ہاتھ بھی چکے کئی بندے آندے نے یار مولوی ہاتھ چکاندے نے سبحان اللہ بھی کلاندے نے ساڈا شکریہ ادا کریا کرو تواڈے کولوں سبحان اللہ ہی کہلوانے ہاں ہاں جی تواڈے کولوں سرکار واسطے ہاتھ اٹھانے ہاں اللہ سلامت رکھے چکو کا ہاتھ جڑے مصطفیٰ دے پیار وچ بیٹھے ہو اللہ سلامت رکھے میں کیا کی کرنا اونا ہاتھاں تے کی کرنا جناب اونا زباناں نو جڑی مصطفیٰ دی بارگاہ وچ حاضری پیش نہ کر سکن ہن ذرا جھنڈے نہیں تے ہاتھاں نو جھنڈے بنا کے میرے نال مل کے پڑھو گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا گھر گھر ملا حد مناؤ سارے سونا دنیا تے آیا میرا بتا قرآن رض کر دیوا اپنی گل تے مور لادا جاوا رب العالمین جل والا نے فرمایا فذکر فی الکتاب ابراہیم رب نے فرمایا میرے ابراہیم نو یاد کرو میرے اسماعیل نو یاد کرو میرے موسیٰ نو یاد کرو عیسیٰ نو یاد کرو ادریس نو یاد کرو دعوت محبت دینا چاہنا ایمانداری نال دس میں نو اکثر چیزے پڑھے لکھے نظر آ رہے ہیں جے ابراہیم دا ذکر رب کوے کرو اسماعیل دا اللہ فرمائے کرو ادریس دا ذکر کرو موسیٰ دا کرو تے میں راضی ہو جانا گا ایمانداری نال دس جے مقتدی دا ذکر کرن نال رب راضی دا جملے تے غور کرنا جے مقتدی دا ذکر کرن نال رب راضی ہوندا ہے تے جیڑا امام دا ذکر کرے جیڑا امام دا ذکر کرے عزیزاں گرامی قدر سننا حضرت امام شاذلی رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں جناب حضرت محمد ابو المواہب شاذلی رحمۃ اللہ تعالی علیہ اس بزرگ دا نام لے رہے ہیں جنہاں دیاں لکھیاں کتاباں بڑے بڑے جناب پڑھ کے عالم تے فاضل تے جناب والا بڑے بڑے محقق بنتے نے حضرت شاذلی رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں میں ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت پڑھی لکھی نعت پھر پڑھی میں جس مقام تے پڑھی اس مقام تے ایک بندہ بھی دوسرا نہیں سی سارے نبی دے غلام آپ فرماندے نے میں پر سمجھ آ رہی آواز دی کیوں جی سمجھ آواز دی آ رہی ہے امام شاذلی فرماندے نے میں پریشان سا میں نو کو دکھ آ گیا سی تو انہوں پتہ ہے دو موقعوں تے بندہ بڑا پریشان ہوندہ ہے ایک بندہ قید ہو جاوے پاویں سچا ہوئے پاویں جھوٹا ہوئے حضرت جی بندہ قید ہو جائے تو بڑا پریشان ہوندہ ہے ایک بلا وجہ بندے نو کو دکھ آئے نا وہ بھی بندہ بڑا پریشان ہوندہ ہے نعرہ تکبیر اللہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میں ایک مرتبہ
حضرت علامہ مولانا قاری مدد علی فیضی صاحب کی جانب سے ہمارے جتنے یہاں اسٹیج سے لے کر آخر تک جتنے مہمان آئے ہیں میں ان کو دل کی ارفا گرانیوں سے خوش آمدید کہتا ہوں۔ ماشاءاللہ احباب ذی وقار امام شاذلی فرماندے نے میں پریشان جدو بندہ پریشان ہوئے نا یا قید ہوئے تے بندہ ایک واری ڈول جاندہ ہے کہ یار میرے نال کی بنیا میں ایک مثال دینا چاہنا یوسف نبی بے گناہ قید چ گئے نا تے اتھرو آئے اکھاں دے وچوں توجہ کرنا نال دے قیدیاں کہ حضرت تسی بڑے سونے جے تہاڈا حسن ویکھ ویکھ کے ساڈے غم دور ہوندے نے تے تسی پریشان ہو رہے ہو یوسف نبی نے فرمایا قید تو پریشان نہیں ہویا مینوں میرے پراواں دی یاد آ رہی ہے تانوں پتہ پرا ایک ایسا رشتہ ہے جیویں دے بھی ہون حالانکہ یوسف نبی نوں کھوہ وچ سٹن والے کون نے بولو تو صحیح نا جنگل وچ کھچن والے کون نے چپیٹا مارن والے کون نے لیکن یوسف نبی جیل وچ بھی پراواں نوں یاد کر رہے ہیں یوسف نبی نے فرمایا میں اس وجہ تو نہیں رو رہا کہ میں قید چاں میں اس وجہ تو رو رہا ہوں جن دے 11 بھرا ہون ایتھے تا ایک ہوئے تے مان نہیں یوسف نبی دے 11 آپ دی اکھاں وچوں آنسو ہے میاں صاحب فرماندے نے کہ یوسف نبی رحمت اللہ رضی اللہ علیہ السلام آپ نے فرمایا یوسف علیہ السلام نے فرمایا میں اس وجہ تو نہیں رو رہا مینوں تو بھراواں دی تے باپ دی یاد آئیے کی ہویا جب میں قید ہویا اج نہیں تے کل چھٹی جانا ہے میاں صاحب فرماندے نے آپ نے اس بات کا نقشہ جی آپ فرماندے نے کی ہویا میں قیدی ہویا تے سدا نہیں قیدی رہنا ایک دن اللہ کرم کماشی تے میں نال سنیاں دے بینا امام شاذلی فرماندے نے نوجوانوں نو دعوت دینا نماز پڑھیا کرو قرآن پڑھیا کرو محفلاں چایا کرو آج ساڑھے نکے نکے بچیاں نو پتہ ہے چھکا کنو آندے نے چوکا کنو آندے نے پاکستان دے کھلاڑی 12 انہاں دا نام کی ہے اداکاراں دے نام ڈرامیاں دے نام رب کعبہ دی قسم انہاں چیزاں دے نام یاد رکھن دا کوئی فائدہ نہیں میرے مصطفیٰ دی شان رکھن دے بڑے فائدے میرے مصطفیٰ دی عظمت دی گلاں یاد رکھن دے بڑے فائدے نے امام شاذلی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے میں غم سی پریشان سی سجنہ بیلیاں نو بلایا تے میں حضور دے نا حضور دی نعت لکھی او دا ایک شعر جو کہو تو میں پڑھ کے سنا دیں اچھی کہو سبحان اللہ آپ فرماندے نے محمد بشار کا بشاری بلیا فرماندے نے میں اے تھوڑا جا پڑھیا اے دا مطلب ہے کملی والے تو نور بھی ہاں تے بشران دا سردار بھی ہاں تے پتھراں وچ جویں یقود ہوندا ہے نا ایویں نبیاں دی شافش تو ہاں آپ فرماندے نے میں پڑھ کے سو گیا اسی تا دعوت دینا چاہنے ہاں کہ ایک واری حضور دے بوئے آؤ تسیں ایک واری سرکار کولو منگو تسیں ایک واری سرکار دی یاد وچ بو تسیں اور ایتھے دنیا وچ بندہ کسی نال وفا کرے نا تے او اگر کوئی نسلی خاندانی بندہ ہوئے نا تے مرن تک او دا احسان بھلدا نہیں جے بندے نال وفا کرو دنیا دار نال او نہیں بھلدا تے جڑا مصطفیٰ نال وفا کرے جڑا کملی والے نال وفا کرے آپ فرماندے نے میں راتی ستا میں خواب آیا خواب وچ نبیاں دے سردار دا دیدار ہویا آپ فرماندے نے جب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا شاذلی حضرت دی یاد جوڑ کے سونے مدینے دے تاجدار اسا بڑا کرم فرمایا بڑی مہربانی فرمائی میں زیارت عطا فرمائی مدینے والے میں بڑا پریشان میں بڑا دکھا دے اندر میرا حال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہیں غم نہ کر پریشان نہ ہو ہونے ہوئے آگے رہے جڑا غمانو مٹا کے سکھ عطا کردا ہے حضرت کی جملی والے حکم ہوئے خیر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا راتی میری ناز پڑھی سی حضرت کی سونیا پڑھی ہے فرمایا قد لفظاں پہ توجہ کرنا ذمہ داری کا لفظ رد کریں فرمایا قد غفر اللہ لک ولکل من قال معقا اللہ اکبر کبیرہ حضرت شاذلی کو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا شاذلی ساتھ میری ناز پڑھی ہے اپنے سونیا پڑھی ہے فرمایا تو گلے نہیں پڑھی تیرے نال بھی لوکاں پڑھی ہے حضرت کی سونیا پڑھی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قد غفر اللہ
پاک صلی اللہ علیہ وسلم آپ دی ولادت جدوں ہوئی ادوں تو سبحان اللہ قاری صاحب یقینی طور تے ماشاءاللہ خود خطیب نے سوز و گداز دے مالک نے اور ساڈے تو ہر لحاظ نال بڑے نے انہاں دی محبت چھوٹا سمجھ کے پیار کردے نے توجہ رکھنا ہے گلاں تسی سنیاں ہون دیاں میں اشارہ کر رہا نبی پاک دی آمد تو پہلا کرم ہی کرم سبحان اللہ کہنے تے کچھ نہیں ہوندا نبی پاک تشریف لے آئے پھر ہور کرم سرکار دی جلوہ گری ہوئی پھر سبحان اللہ مصطفیٰ معراج دی راتی جدو واپس آئے نا تے سویرے سویرے نبی پاک مکے دے بازار جا رہے سی ایک بڈھی جی مائی نا قبلہ فیضی صاحب موڈے تے انہیں آٹے دا توڑا رکھے ہے اللہ اکبر کبیرہ حضرات پھر کہہ رہے ہیں ایک واری بوئے یار دے تا کے ویکھو ایک واری کملی والے نو راضی کر کے تا ویکھو رب کعبہ دی قسمیں اسی اپنی گناہ گا رکھا نال پڑھے ہے میرا نبی امام بصیری دے گھر آیا میرے مصطفیٰ نے شام اچ بلال نو ستے نو اٹھایا میرے نبی میاں والی دی جیل اچ غازی علم و دین تے کرم فرمایا ساڑھے تے گلاں کیوں نہیں ہوندیاں اس واسطے اسی لانے چٹ کڑی نعرہ جے پوری زندگی سجا لیے مصطفیٰ دی نعرے نال تے پھر تا سبحان اللہ مائی روندی روندی جا رہی ہے نبیان دے سردار آگے سامنے ہوں نبی پاک نے روکیا راہ مطلب سامنے کھلو گئے حضور نے فرمایا نہیں ماں کی گل ہے ہون تواڈے وچوں جو اس پورے علاقے دا نمبردار چودھری بندہ ہوئے کوئی بڈھا بندہ کوئی بابا روندا ہوئے او روک کے کہے او خیر ہی کیوں پیا رونا ہے ایمانداری نال دسو دے پیر چکے جان دے کہ نہیں انہیں کہنا ہے پنڈ دا چودھری پنڈ دا نمبردار اے جناب مسجد دا امام ہے میرے کولو پوچھ رہا ہے تے جدے کولو نبیان دا سردار پوچھ لوے میرے مصطفیٰ نے فرمایا ماں رک جا رک گئی میرے مصطفیٰ نے فرمایا ماں روندی کیوں پئیں ہن مائی نیشی جان دی میرے راج آن والا نبیان دا سردار اللہ اللہ میں قرآن جوالی نامی گرامی قدر بائی رو کے کہنے لگی جے سوڑیا کیونکہ میرے نبی باقی صلی اللہ علیہ وسلم دا وہ پڑھائیے دا پیارا سی نجمان نبی دا چہرائیے دا سونا سی میں اکھیا ہوئے بھی کیوں نہ جن بارے رب نے قرآن میں فرمایا بدوحا بابا جی میرے نبی پاک نے فرمایا ماں دس مائی نے دسیا وے سونے میرا مالک بڑا بولو ظالم ماردہ چھمکا نال چھڑیاں نال مینوں سونے بخار بھی آ تے لیٹ ہو گئی حضور نے فرمایا ماں ہن چپ کر جا ہن او آ گیا جڑا روندیاں نوں چپ کر ہن او آ گیا اللہ اکبر کبیرہ ہن او آ گیا جڑا ڈگیاں نوں اٹھان والے عزیزاں نے گرامی قدر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں یہ گل کہی عرض کی جی سونے تسی کی کرو دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ماں میرے پیچھے پیچھے آ جا اللہ اکبر کبیرہ نبی پاک نے یہ نہیں سوچا کہ میں کدے دروازے تے جا رہا ہاں میں کدی سفارش کرنے واسطے جا رہا ہاں نبیوں دے سردار امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ماں میرے پیچھے پیچھے آ جا مائی جدوں پیچھے پیچھے ٹریا حضور اگے اگے جا رہے ہیں میرے حضور یہ صفت سی نبی قدم چھوٹے چھوٹے ٹکڑے سن لیکن جناب زمین بڑی جناب
جناب زمین کا فاصلہ بڑی چھتی چھتی ختم ہو جاتا سی مائی پیچھوں آواز دے دی ہوئے سونے میرے کو تیز نے ٹریا جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ماں میری چادر کا پلو پھڑ لا یا ایھا المدثر دی چادر والا پلو مائی نے پکڑیا بڑی مہربانی توجہ کرنا بات اختیار دی طرف نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ماں میری چادر کا پلو پکڑ لا جب ماں نے چادر کا پلو پکڑیا ماں کی رفتار بھی تیز ہو گئی چلدیاں چلدیاں نبی پاک یہودی نصرانی کے دروازے تے گئے جہاں کے دروازے تے دستک دی دستک دے کے نبی پاک کھلو گئے نے جب یہودی باہر آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم کا چہرہ ویکھیا اللہ اکبر کبیرہ کہندا سونیا میں قربان جاواں نبی پاک دی بارگاہ یہودی عرض کردا سونیا خیر ہے میرے دروازے تے سارے آ گئے نا سردار نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا باقی گلاں بعد چھوڑ دیاں آ بھائی تیری نوکرانی ہے حضرت جی سونیا میری نوکرانی ہے نبی پاک نے فرمایا میں دی سفارش کرنے واسطے آیا خبردار اینو کچھ نہیں کہنا اینو کچھ نہیں کہنا وہ بندہ دوڑ کے گیا واقعہ تو بڑا لمبا میں مختصر کر کے بات مکا رہا اہل علم نے سنیا ہے پتہ لگ جائے دا کہ اگر کسی نے مزید شوق ہوئے بعد قاری صاحب کو پوچھ لینا کہ سارا واقعہ کیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مائی نو کچھ نہیں آکھنا وہ بندہ کہنا سونیا تسی بھی کھلوو تے مائی بھی کھلوے دوڑ کے گیا اپنی ساری قوم نو بلایا تے قوم نو کہنا قالا اسلمو قالا اسلمو کہن لگا آ جاؤ سارے کلمہ پڑھ لو وہ سارے حیران ہو ساڈا یہودیاں دا عالم ہو کے تے کہندا نبی دا کلمہ پڑھ لو انہاں کیا ہویا کی انہیں کیا ہویا کچھ بھی نہیں میں کتاب وچ پڑھیا جے آ کتاب وچ لکھیا جے آخری نبی دی نشانی ہے کہ ہوئے دی راتی کرے دا معراج راتی کرے دا معراج تے سویرے نوکران دے وزن اٹھائے دا کہ کہن لگا لہذا میں تا کلمہ پڑھن لگا وہاں اس واسطے حضرات محترم محفلاں روز ہندیاں نے تسی بھی آندے ہو اسی بھی تقریراں کردے رہنے ہاں چس تاں ہے جے بندہ اپنے وچ تبدیلی لے کے آئے ہاں جی حضور دی غلامی وچ آئے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دروازے تے کسے شے دی کمی نہیں کسے چیز دی کمی نہیں اس واسطے میں 18 حدیثاں 2 منٹ دے اندر جناب نو سنا کے اجازت چاہواں دا جیڑا بندہ خوش بیٹھا ہے پیار وچ بیٹھا ہے ہاتھ چک کے کہو سبحان اللہ مینوں یہ پتہ ہے ساڈی قوم دا یہ حال ہے 4 گھنٹے انڈیا تے پاکستان دا میچ لگا ہوئے تے 80 سال دا بابا بھی ٹی وی اگوں نہیں اٹھدا ہاں جی ناراض تا نہیں ہو گئے کہو پھر سبحان اللہ اب بابے دی وقار 18 حدیثاں دا مفہوم جناب دے سامنے علماء کو دعا لین واسطے تے تواڈے کو داد لین واسطے عرض کر رہے ہیں ہے خالق دا جلوہ محمد دے در تے ایک باری پیار نال سارے دروشی پڑھ لو تاکہ واجب ادا ہو جائے صلی اللہ علیہ وسلم پترے دی ٹیون ذرا کر دے اور جڑی نعت پڑھی سی نا مدینہ مدینہ اٹھ کر دے ہے خالق دا جلوہ محمد دے در تے جہاں سارا جھکدا محمد دے در تے آدم تو عیسیٰ محمد دے در تے عیسیٰ تو آدم محمد دے در تے ابو بکر عمر محمد دے در تے ابو بکر عمر محمد دے در تے عثمان و علی محمد دے در تے ہر ایک صحابی محمد دے در تے ہر ایک تابعی محمد دے در تے ہر ایک غوث محمد دے در تے ہر ایک خطب محمد دے در تے کھجوراں نے آئیاں محمد دے در تے اور روندے نے اسے محمد دے در تے لندے نے چلے محمد دے در تے انیاں نو کھا محمد دے در تے گھوڑیاں نو حسن محمد دے در تے ماں نو پتر محمد دے در تے بڈھے ہوئے جوان محمد دے در تے جوان ہوئے قربان محمد دے در تے ہوئے پتھر میں بولے محمد دے در تے غلامی کو چشمے محمد دے در تے چاندوی ٹوٹیا محمد دے در تے سورج بھی اڑیا محمد دے در تے کعبہ بھی ٹوٹیا محمد دے در تے جبریل آیا محمد دے در تے اور رب بھی دے لگا محمد دے در تے اللہ سونے دی بارگاہ چ دعا ہے رب تعالیٰ میری تواڈی ٹھیک ہے جی میری تواڈی حاضری قبول فرمائے جنہ دوستان اس محفل پاک دا اہتمام کیتا جس انداز بھی اس میں شامل ہوئے اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے اللہ تعالیٰ میری تواڈی شب دی حاضری قبول فرمائے علماء کرام ماشاءاللہ انہاں دا بھی شکریہ
مصروفیات دی بنا تے ماشاءاللہ نے تشریف رکھی اللہ سونا اپنی بارگاہ عالیہ وچوں بہتر اجر اور ثواب عطا فرمائے وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین